اُنی دیر تک انتقال ہوندے ہی نہیں جنی دیر تک مالک نہ آ جاوے ان قرآن دی آیت سن اللہ نے فرمایا النبی فرمایا میرا نبی تہاڈیاں جاناں دا مالک میرا نبی تہاڈیاں جاناں دا مالک حضرات عزیز وقار اسی اس نبی دے میلاد دی محفل سجانے ہاں اس نبی دے ذکر دی محفل سجانے ہاں اس نبی دا ذکر کرنے ہاں ساڈا ایمان ہے ساڈا یقین ہے ساڈا یقین ہے جدوں موت آوے نہ آوے گا اللہ جبال کرم فرما دیں گے جدوں موت دا وقت آئے گا میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے کے آن گے پر او دے کول جڑا حضور دا سچا غلام ہوے گا جڑا محبت کرنے والا ہوئے گا جدے سینے دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی محبت ہوئے گی او دے تے لاجواب کرم فرما میں تقریر دے دوران کیا میں کہ میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اللہ تبارک و تعالی نے فرمایا میں اپنے نور وچوں بنایا سب تو پہلے اپنے نور دے وچوں محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے نور نو پیدا کیتا بس آخری گل تے میں تقریر چھڈن لگا توجہ میں گل کر بیٹھا مولوی صاحب نو بڑا ٹینشن بن گئی انہوں نے کیا ویکھو نا جی یار اے تے تہاڈی سنیاں دی ماڑی گل ہے میں کہا کی کیتا انہوں نے کیا ویکھے نا ہن اللہ دے نور دے وچوں اللہ دے توجہ ہے نا میرے والے دوستاں دی بڑی مہربانی اللہ سلامت رکھے اے تے کوئی نہ گل ہوئی نا ویکھو اے تہاڈی بریلویاں دی بڑی گل ماڑی ہے میں کہا جی کی ہو گیا آگے جی ویکھو نا ہن اللہ دے نور دے وچوں اے کی گل ہوئی تسی اللہ مندے ہو میں کہا سی اللہ نو اللہ مننے ہیں تے مصطفیٰ نو دا رسول مننے ہیں اسی اللہ نو ہی اللہ مننے ہیں تے او دے بھیجے رسول نو دا نبی مننے ہیں اتے پھر ایک ادھر نو گل گئی کہ دے نور دے وچوں میں کہا میں سمجھانا ہوں کہ میں سمجھاواں دسو اگر جے میں تسی سمجھاؤ گے میں کہا تسی سمجھ جاؤ گے اگر جی سمجھ جاواں گے میں کہا اللہ ہدایت دے وے اللہ سمجھ دے وے میں کہا جی میں ایک دلیل دینا اے میری جیب دے اندر موبائل فون ہے یہ نکل آیا تھا پتہ نہیں نہیں چھوٹا فون کدھر ہے تو صحیح یار پڑھاؤ نا فون ہے اے اج نہ مینوں نے بڑا بہت تنگ کیتا توجہ کرے اج میں آخری گل میں صرف ایک نقطہ دینا دے کے بس میں کہ میرا نبی اللہ دے نور وچوں ہے مولوی صاحب نے کہا کوئی دلیل دیو اللہ دے فضل و کرم دے نال سنیاں دا عقیدہ کسے میٹنگ جتے بیٹھ کے بنیا نہیں میں کہہ دوں سبحان اللہ کسی میٹنگ وچ بیٹھ کے نہیں بنیا کوئی ڈالر لے کے نہیں بنیا کہ اے ہے جڑا عقیدہ وے سنیاں دا ایویں بن کے جتھے مرضی کو بیٹھ کے گل کردے نے نہیں اللہ دے فضل و کرم دے نال عقیدہ اہل سنت و جماعت ہو عقیدہ ہے جڑا اللہ دے قرآن تو ثابت ہے مصطفیٰ دے فرمان اے عقیدہ ہے جڑا کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ دا عقیدہ ہے اے عقیدہ ہے جڑا ابو بکر صدیق دا عقیدہ ہے اے عقیدہ ہے جڑا عمر فاروق دا عقیدہ ہے اے عقیدہ ہے جڑا حضرت عثمان غنی دا عقیدہ ہے اے عقیدہ جڑا علی مرتضیٰ دا عقیدہ ہے ایویں اسی کسی نو گل کرن دینے اپنے عقیدے دے سرکار دی محبت سینے چ ہوے تے پھر کوئی مولوی ساڈے تے چڑھائی کر کے ہو سکدا میں کہ دلیل دیاں گا ارے ایسی دلیل دے گا جدھر رب کوئی نہیں کہہ دے سبحان اللہ میں کہ میں گل کیتی اللہ دے نور وچوں اللہ نہیں سبحان اللہ نور دے وچوں پیدا کیتا مصطفیٰ نو اللہ نہیں مندے او دا رسول مندے تے قرآن دے وچوں دلیل دیاں گا علماء دی موجودگی پہلے میں کہا کہ تانوں جٹاں ذمہ داراں نو سمجھاؤن واسطے میں کیا موبائل ہے موبائل فون میرے ہاتھ دے وچ ہے ویکھ رہے ہو سارے بندے اے دی بتی بال گئی لائٹ بال گئی اے موبائل دی لائٹ ہے موبائل وچوں ہی ہے نا بولو تو صحیح ہے بولو گے تو گل سمجھ آنی موبائل دے وچوں پر موبائل نہیں ہائے ہائے پتہ نہیں کتنے سمجھ آنی تو موبائل دے وچوں لائٹ ہے پر موبائل نہیں موبائل میرے ہاتھے جڑی وچوں نکل رہی ہے لائٹ ہے یہ جڑی نکل رہی ہے لائٹ ہے موبائل نہیں اللہ دے نور وچوں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا نور سب سے پہلے پیدا کیتا اول ما خلق اللہ نوری میرے آقا نے فرمایا سب سے پہلے اللہ نے جس چیز کو پیدا کیتا محمد مصطفیٰ کا نور
جدو نور پیدا کیتا ہے نور دے وچے پیدا کیتا ہے اللہ نہیں بنایا اپنا حبیب بنایا ہن قرآن دے وچوں خالق کائنات نے فرمایا قد جاءکم من اللہ اللہ دے نور وچوں جڑا انیاں شاناں لے کے آیا ہوئے محبوب کملی والا لجپال پھر او دی آمد دا جشن نہ منائیے تے اور کی کرے اگر کوئی کہے نماز تے نماز دے منکر تے نہیں کہ سنی نماز نہیں پڑھتے مینوں ایک بندہ کہنے لگا کہندا او تسی قبراں نوں سجدے کردے ہو میں کہیا سی اللہ نوں سجدہ بڑا مشکل کرنے گل سمجھ جائے گی نہیں ساڈا نماز لو بڑا ہاتھ تنگ ہوندا کہندا تسی قبراں نوں سجدے کردے ہو میں کہا تو جھلا ہو گیا اسی تے میں کہ اللہ نوں بڑا سجدہ مشکل نال کرنے میں کہ ساڈے کوئی نہ ٹائم ہی نہیں لگدا کیوں بھئی میلاد منانے دا مقصد کی نماز بھی پڑھو نماز دے منکر نہیں ہیں اسی یہ نہیں کہندے کہ نماز نہ پڑھو بخاری شریف کے اندر حدیث پاک میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نماز پڑھو صحابہ پریشان ہو گئے یا اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے نماز آگے نینا والے نماز دا حکم آ گیا پڑھنی کیویں سبحان اللہ پڑھن دا طریقہ قرآن جا ہے پوچھو مولوی کسی نے ان کو دس قرآن دے وچوں ثابت کرا نماز کیویں پڑھنی جی میلاد کدھر لکھا ہے قرآن جو ثابت کراؤ میں کہتا ہوں نماز کیویں پڑھنی قرآن جو ثابت کر یار کہہ دو سبحان اللہ گل میں کرن دیاں تسی پریشان نہیں ہونا میرے کو نمبر لے لو اگر کوئی نہ منے میرے کول لے آ جے میں کدوں دوروں نہیں آیا تواڈے کولوں ہی آیا میں ٹینشن نہیں لینی تسی جیڑی گل میں کرنی ہوندا ذمہ دار میں ہاں میرے کول ریکارڈنگ ہوندی پئی تواڈے کول تے ہوندی پئی کہ نہیں پتہ پر میرے کول ریکارڈنگ ہوندی پئی اے نیٹ تے چلدی ہے اللہ دے فضل و کرم دے نال میں اگے گل کر دتی کہ اسی کسے اپنا پارٹی چ بیٹھ کے کیتا نہیں پھڑیا کیتا او جڑا قرآن چوید مصطفیٰ دے فرمان نماز سونے اللہ نے حکم دے چھڑیا نماز پڑھو حکم دے آ گیا پر سونے پڑھنی کیویں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو میں کروں گا میرے نبی تے تسی کریا جائے گا مصطفیٰ دی جڑیاں عادات نے انہاں دی نماز آندے لمبی بات نہیں کرتا اے تعلق نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جڑا ساڈا تعلق ہے اینو ایمان کہندے نے جو نماز ملی تے سرکار دی وجہ نال جو روزہ ملے تے سرکار دی وجہ نال جو حج ملے تے سرکار دی وجہ نال والدین نوں مقام ملیا تے سرکار دی وجہ نال تینوں تے مینوں عزت ملی تے سرکار دی وجہ نال اے جدوں ہر چیز رب نے سانوں عطا کیتی سرکار دی وجہ نال پھر اس نبی دا میلاد نہ منائیے تے ہور کی ساڈے تے گھر گھر دے وچ آواز آندی آ گیا سونا کملی بڑے ویکھدے رہ گئے حضرات عزیز وقار انشاءاللہ العزیز پھر کتے موقع ملے تے گلاں کراں گے جو کچھ